سوشل میڈیا تے جناب باذوق اور باشوق دوستاں نوں حق نواز کھرل دی طرفوں محبت بھریا سلام۔ جناب میرے نال چند دوست موجود ہن، جناب مہر فخر عباس اٹھوال تے راجہ احمد علی کھرل صاحب۔ جناب ساڈا دل ہے کہ دوستاں دی نذر چند دوہڑیاں دی حاضری، اگر ویڈیو اچھی لگے تو لائک اور شیئر لازمی کریں۔ پہلا دوہڑا کہ مہر صاحب بھئی، سانگے ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندن۔ جی ہاں۔ او جیہڑے ویہندن پچھلیاں نبھیاں نوں، بندے اوہو جہے فیض دا ناں ہوندن۔ تے بختاں دے زور تے سجن ونجائی نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندن۔ او میری اڈدی ریت تے طرز نہ کر دریا، آخر دریا ہوندن۔ جی راج صاحب۔ جی مہر صاحب۔ راج صاحب، میں اپنے یوٹیوب دے بھائیاں دوستاں واسطے ہک میں تشریح کر کے ہک شعر آکھساں کہ ہک امباں دا باغ ہوندا ہے۔ جی۔ راج صاحب، اوتھے امباں دا باغ بڑا وڈا ہوندا ہے۔ اس باغ دے وچ مالی پھردا ہوندا ہے، ہک وچ جگہ ہوندی خالی، اوتھے مطلب ہے کہ مالی سوچدا ہے کہ میں ایتھے ہک امب لا چھوڑاں۔ جی۔ او اوتھے امب لاوندا ہے، او امب لا چھوڑدا ہے، پروان ہوندا ہے، جوان ہوندا ہے۔ او مطلب ہے کہ جتھے او لگدا ہے، اوتھے سامنے پہلے ہک وڈا امب کھلوتا ہوندا ہے۔ جی۔ اوندے سامنے او لگدا ہے، پروان چڑھدا ہے، جوان ہوندا ہے، سخت ہنیری گھلدی ہے۔ جدوں ہنیری گھلدی ہے، اس امب دیاں جڑاں تھلیوں ہل جاندیاں نیں۔ بالکل۔ اودوں شاعر لکھدا ہے کہ کسے امب تے سخت ہنیری ایرے جڑ تئیں جدوں ہلا لے۔ واہ جی واہ۔ سدیا نال دے بیلی نوں، میں ڈھاندا پیوں سجن بچا لے۔ تے نال دا بیلی آہندا ہے، بیلیا کیوں پیا گھبرینا ہے، توں مینوں گلوندڑی پا لے، تیرے دتے ہوئے بھار دے نال میں نہ مردا، ڈنگ چار حیات نبھا لے۔ واہ جی واہ۔ جس ٹائم او ایہہ گل کر آندا ہے، او کڑک کے دوئے دی کنڈ تے جا پوندا ہے، موسم صاف ہو جاندا ہے، دھپ نکلدی ہے، اس تے مڑ او آپس گلاں کردے پئے ہوندے نیں۔ ہاں جی۔ او جیندی کنڈ تے گیا پوندا ہے، او اوہنوں آہندا ہے کہ توں نکا جیڈا ہائیں، مینوں چنگی طرح یاد ہے، جدوں بنیو میرا گواڈھی۔ واہ جی واہ۔ میں تینوں ملاں ہا، توں مینوں ملیا، سک دل وچ رہندی آئی ڈاڈھی۔ جیو۔ پر کے کراں ہا، مجبور ہا، وچ کدھ آئی ہجر دی واڈھی، کیڈے رب سائیں ہجر مکا چھوڑے نیں، میرے ہاں تے تیرے ہجر دی ساڈھی۔ واہ مہر صاحب واہ۔ جی راجہ احمد علی۔ مہر صاحب، کہ اسیں او بندے نہیں جیہڑے سجن بنا کے مڑ مکڑ زبان توں ونجیے۔ واہ جی واہ۔ سانوں گھٹی ہے جداں لٹیون دی، ڈر کیوں نقصان توں ونجیے۔ واہ جی واہ۔ تے بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، کیوں بھل پہچان توں ونجیے۔ ہووے سجناں واسطے نیت ملوٹی، لگے درد جہان توں ونجیے۔ مہر صاحب، کہ کسے پچھیا روندیاں اکھیاں توں، تہاتھوں کیوں بے خبر خدائی اے۔ پر درد احساس تے عذراں دی، ہک ہنج وچ سو انگڑائی اے۔ اکھیں آکھیا جرم تاں کوئی نہ ہوئے، ودی رت ازمائش دی آئی اے۔ او جیہڑے کاوش پتن تے ڈینہہ لاندے، کسے سجن دی بے پرواہی اے۔ مہر صاحب، کہ لگا ونج قاصد میرے یار نوں آکھیں، تیرا کاوش سخت بیمار اے۔ واہ جی واہ۔ ایسو فقط گزارا سسکیاں تے، ساہواں دی تنگ رفتار اے۔ واہ جی واہ۔ اور آکھیں سکدے ہوٹھ دی تسبیح تے، تیرا ذکر صنم ہر وار اے۔ ایڈی اوکھی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار اے۔ واہ جی واہ۔ راج صاحب، کہ او آہندا ہے، ہائے غربت تینوں کی آکھاں، میرے لکھاں ورگے سجن گوائے نی۔ واہ جی واہ۔ میری عزت بھرم تے شہرت دے سرعام جنازے چائے نی، تے کدے ہردا ناسوں انہاں غیراں توں، پر بن کے شیر مرائے نی، تے ایہو عابد کھار مان گیا ہے خوددار توں ہتھ جڑوائے نی۔ مہر صاحب، کہ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دی توئی نہیں۔ واہ واہ، کیا بات۔ میرا محسن اپنے قدماں تے جھٹ سر وی دھرن دی توئی نہیں۔ جیو۔ میرا پھڑکن نہ ہا پراں دا ماتم، او وی رج کے کرن دی توئی نہیں۔ اساں مڑ کیہڑا عابد آونا ہا، سانوں باہیں اچ مرن دی توئی نہیں۔ تیری مرضی ہے دلبند لکھ سکدا ایں، مینوں دھپ اچ لکھ یا چھاں اچ لکھ، بھاویں لکھ کے پیراں ہیٹھ چا دے یا اپنے ٹھڈیاں ساہاں اچ لکھ۔ واہ جی واہ۔ ہک ملاقات حضور ضروری لکھ، کاہلیا سجن کداں اچ لکھ، او انج لکھ ودا ملک مثالاں دیوے، اپنی سوہنی بانہہ اچ لکھ یا ہاں اچ لکھ۔ کیا بات ہے۔ مہر صاحب، بھئی بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، تیرا سجن لشکارا ای ہور اے۔ جیو۔ جدوں لٹک کے ٹرنا اے باہواں دا، ہوندا سجن ہلارا ای ہور اے۔ اور ہس پویں تاں ہوٹھاں تے، ہوندا سجن نظارا ای ہور اے۔ او متھے لگیں تاں شاہ جھک ویندن، تیرا سجن ستارا ای ہور اے۔ جیو۔